لو جی، السلام علیکم ناظرین۔ اج ساڈے نال میرا ویر، ایہناں دی تے میرے خیال پہلی ملاقات ہوئی اے۔ تہاڈی پہلی ملاقات ہوئی اے؟ نہیں نہیں، میرا نام تو بتائیں نا لوگوں کو۔ نہیں نہیں، اچھا، میرے ساتھ جناب جی، اپنا شیخ قاسم۔ قاسم انصاری۔ شیخ قاسم۔ شیخ قاسم، آپ نے یہ بڑا ڈفرنٹ شو ایک کرتے ہوتے تھے، جو میں خود بذات خود بڑا لائک کرتا تھا، اور فیصل رامے کہندا کہ میں وی بڑا لائک۔ یار صبر کر، میں آ رہیا، تینوں کاہدی اچکلی جیہی لگی اے؟ ہاں، مہمان قدردان اے ٹی وی پہ چلتا ہوتا تھا، بڑا ڈفرنٹ، منفرد، بڑے بڑے بندیاں نوں کھجایا ایہناں نے، مطلب بہت مزیدار، تسی جان گئے ہووو گے۔ تے اج ساڈے ہتھے چڑھے نیں، اسی اج ایہناں نوں انٹرویو کراں گے۔ ایہہ دو بندے اج ایہناں دی مت مارن گے۔ بدلہ لیا جائے گا ہر اوس آرٹسٹ دا جیہنوں ایہنے بلا بلا کے اوتھے کھپایا۔ اچھا، آپ نے میرا نام تو بتا دیا، ان کا نام بھی مجھے بتا دیں۔ یہ فیصل رامے ہیں۔ فیصل رامے۔ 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 یہ ساجد میٹھا پوریا ہے۔ میٹھا۔ پوریا۔ میٹھا۔ آپ کو کیسے پتا ہے؟ اس کا نام ہے میٹھا پوریا۔ میٹھا آپ کو کیسے پتا؟ آپ ان سے خود پوچھو نا، وہ خود۔ اچھا، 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 آپ اوہ جیہڑا امیزنگ کریکٹر سی، تسی کہیا امیزنگ کریکٹر نال ملانا۔ وہ ابھی آ رہا ہے، وہ ابھی پیچھے ہے۔ یار، ایہہ ایہناں نال گل کرو۔ اچھا۔ جی، میرا نام شیخ قاسم ہے۔ میرا نام فیصل رامے ہے۔ اوکے، ٹھیک ہے پھر۔ Thank you so much. کیا کریں آگے؟ جو مرضی کریں، اللہ پاک۔ ادھر بھی آ جا، ادھر کندھ ہوئی ہے، ادھر بھی آ جا۔ نہیں نہیں، وہ آپ پہ آتے ہیں نا پہلے۔ ہو گیا۔ پہلے یہ آ کی؟ ختم ہو جائے نا، پھر آپ کی طرف آئیں گے۔ نالے بناؤن ڈیا، کرن ڈیا۔ نہیں نہیں نہیں، یہ میرا دھاگے والی گیم کھیلنی۔ نہیں، یہ میرا سٹائل ہے، سٹائل۔ سٹائل آ، توں تے اینج، میں اللہ معافی دے تینوں۔ پیار نال پچھدا نا تینوں وی، صبر تے کر لو۔ اچھا، میں کہندا پہلے ایہناں نوں پچھ لو تسی۔ ایہہ میرے بھرا ہیگے نیں، ایہناں نوں۔ نہیں نہیں یار، توں نا اوہ پہلے کی، توں اپنی گل کر۔ آ گیا۔ وہ مجھے آ گیا۔ اچھے نہیں لگ رہے، میں پہلے ان سے بات کر لوں۔ جی، آپ کچھ کہہ رہے تھے۔ میں کچھ بھی نہیں کہیا۔ ویسے تو میں ایک چیز نوٹ کر رہا ہوں، آپ کا ناک تھوڑا وائڈ ہے، تھوڑا سا نا موٹا کیوں ہے اتنا؟ کم از کم تسی تے نہ کہو ایہہ گل۔ کیوں، میں کیوں نہ کہوں؟ اچھا نہیں کہا۔ تہاڈا بہت سنتوش کمار نال ملدا تہاڈا وی انج دا ہی۔ ناک؟ تہاڈا چنجھ والا میرا ذرا پھیلیا ہویا۔ ناک کی بات کر رہے ہیں؟ میں وی نک دی گل کرن ڈیا۔ بولے نا ناک کی بات کر رہے ہیں، مجھے لگا میری آنکھوں کی بات کر رہے ہیں۔ اکھاں چنجھ والیاں نہیں ہوندیاں، نک چنجھ والا ہوندا سر۔ نہیں نہیں، آنکھیں بھی ہوتی ہیں۔ یہ دیکھیں نا۔ اوئے اچھا مکاؤ یار گل نوں، اگے ٹورو۔ ہاں ہاں ہاں، جی جی جی، آپ میرے بارے میں کچھ پوچھنا چاہ رہے تھے۔ میں کچھ بھی نہیں۔ نہیں پوچھنا چاہ رہے تھے؟ میرے کول قسم لے لو، میں جے کچھ پوچھنا چاہ چلیں چھوڑیں، آپ نہ پوچھیں۔ میں کیوں چھڈاں؟ ہاں ہاں، آپ میٹھے جو ہیں، ٹھیک ہے، آپ سے بات۔ نہیں، ہن توں میرے نال کی لینا، جدوں تینوں پسند ہی اوہ وا۔ توں مینوں اک گل کر، توں نا لفظ اک رکھ کے نا ریڑھی توڑ دیا کر، توں مطلب گل ہی نہیں کردا۔ نہیں، وہ پہ آ لے۔ ریڑھی کدھر جائے گی؟ تینوں قید ہو جاوے تینوں کتے اوئے، او توں ایہہ کردیاں وا۔ قید کون سی جیل میں اور مجھے کیوں ہوگی قید؟ وجہ بھی بتاؤ۔ ایہہ تینوں بولن توں سزا ہونی آ۔ مینوں اینا پکا یقین آ کہ جداں تیرا لینگویج سٹائل آ، تیرے کول اج تک کسے یار دوست نے ایہہ نہیں کہیا ہونا۔ آ توں دس ذرا۔ میرے پاس بڑے اچھے وکیل ہیں، میں سزا نہیں ہونے دوں گا اپنے آپ کو، فکر نہ کریں۔ اچھا، میں نے سنا آپ کامیڈین ہیں۔ تینوں کیہنے کہیا ہے؟ جگتیں مارتے، میں نے آپ کے نا کچھ شوز دیکھے ہوئے ہیں کسی شو میں، تو آپ نا کچھ جگتیں وغیرہ کرتے ہیں شاید، میں نے سنا ہے۔ تو آپ مجھے جگتیں مار کے دکھائیں نا، کچھ کامیڈی کریں، میں ہنسنا چاہ رہا ہوں۔ او مالک تیری زندگی کر دے، توں بولنا چاہ رہیا وا، توں آٹا گنھن لگ جانا وا، تیری سمجھ نہیں آؤندی، تیرے پتہ نہیں الفاظ اندر ہی کتے رہ گئے۔ مایا پیتی ہے توں، آپ چڑھیا پیا۔ کیا پیتی ہے؟ مایا۔ مایا کیا ہوتی ہے؟ سب مایا ہے، تینوں ایداں سمجھ نہیں آؤنی۔ تینوں پہلے کسے نے دسیا مایا؟ مایا وہ میری ایک وہ ہے، فرینڈ ہے۔ ہاں۔ ایکٹنگ بھی کرتی ہے وہ۔ ایہہ کی مطلب؟ ایہہ کرن ڈیا وا۔ مایا علی۔ مایا علی کی بات کر۔ او توں مطلب کی گل؟ دیہاڑی دے ڈنگ دے خسرے، کی کرن کی ڈیا توں دس؟ اچھا، یہ کامیڈی تھی جو آپ کر رہے ہیں۔ اوئے لڈو سلائی کرائی ہوندی اے، کی کیتا کی اے؟ لڈو کیسے سلائی ہو سکتی ہے؟ میں دساں گا۔ یہ مجھے نا ایکسپلین کیا کریں، ایسی باتیں نہ کیا کریں جس مجھے سمجھ نہ آ رہی ہو۔ اوئے کارٹون ہتھوڑا وجیا ہوندا، توں کرن کی ڈیا وا؟ دس سہی۔ کارٹون؟ اچھا، یہ ہن توں مینوں، میں دسدا، میں دسدا توں۔ جگت، ہاں، یہ مجھے بتا دیا کریں، مجھے جگت مارنے سے پہلے بتا دیا کریں کہ آپ نے جگت ماری ہے۔ مجھے پتہ نہیں تھا، مجھے ایسا لگتا ہے آپ اصل میں کچھ کہہ رہے ہیں مجھے۔ او رک جا، تیرا بٹن کتھے کہ تیرے پاس اڑا وا؟ کتھوں؟ بٹن؟ توں مینوں دس تے، دھپے کھلوتا رہیا وی تیری ناڑ پٹی گئی ہے۔ نہیں، نہیں ہے دھوپ ابھی تو رات کا ٹائم ہے۔ او یار بھائی جان، اوہدا سٹائل آ اک، تسی اوہدے شو نہیں دیکھے؟ اوہدا سٹائل آ۔ توں کیوں، توں تے آپ پاگل ہو جانا مینوں لگدا 5 منٹاں چ۔ او یار استاد جی، سٹائل ہے۔ سٹائل، اوہ اڑ اڑ کے بولدا، مطلب اوہدا ایداں ہی بولدا اوہ۔ تے کسے نوں ایڈریس نہیں دس سکدا۔ کی مطلب؟ دس سکدا، کیوں دس سکدا؟ کیسے، بتائیں۔ ایہہ لکشمی جانا ہووے تے کداں جانا اے؟ کون سا ایڈریس مجھے؟ لکشمی چوک جانا اے۔ اپنا ایڈریس بتائیں نا، میں ابھی بتا دیتا ہوں واپس۔ اپنا میں کیوں دساں؟ اپنا بھا جی، لکشمی چوک جانا اے۔ لکشمی چوک۔ ہاں لے۔ ٹھیک اے۔ سال لا دینا، سال۔ جنا اڑدا وا نا، ایہدے دوست دی ہوئی لڑائی، ایہہ کول کھلوتا سیگا۔ ہاں۔ اوہ دوست نے، ایہنے سارا واقعہ دیکھیا، اوہ دوست نے ایہہ نہیں ایہنوں کہیا، "آ 10,000۔" ایہہ اڑ رہیا ای اینا، اوہ وچارے آپ پھانسے لگ جانا سی تے ایہہ کری جان ڈیا وا۔ اڑدا ای بہت۔ ویاہ تے وی ایہو جیہے، ویاہ تے وی اڑ جاندے نیں۔ مولوی کہندا کہ قبول اے، اوہ کہندا ایتھے ای اڑیا، ولیمہ وی ہو گیا، ووہٹی وی چلے گئی، سال بعد دعا وی گئی تے ایہہ قبول اے تے ای اڑیا۔ نہیں، میں نہیں، مولوی نے کہیا، کہو قبول آ، تے اگوں شروع ہو گیا۔ تے مولوی نے اکھ وی لا لئی اے۔ قبول آ۔ 6:30 وجے اٹھایا اوہنوں شام نوں۔ میں نے اپنی شادی پہ آپ لوگوں کو نہیں بلایا تھا، آپ لوگوں کو کیسے پتا ہے یہ واقعہ شادی والا؟ تھنک، ساڈی سوچ اے کہ شاید انج ہویا ہووے، ہیں، رومال نال چوہا بنایا ہوندا، اسیں سوچیا۔ ورلڈ کپ دا پہلا میچ تے ابے نے پچھیا، "یار، کنا سکور آ؟" اوہ میچ مک گیا، ورلڈ کپ ہو گیا، اس توں بعد اک سال لنگھ گیا، فیر اوہ پنج آؤٹ آ۔ اوہ، یار، مجھے ہنسی آنے والی تھی۔ تھوڑے سے اور بتائیں مجھے۔ او تینوں موت آ جاوے اوئے، ہنسی نہ ہی آوے بہتر وا۔ توں تاں ہوا چلی جانے وی اگے کھجوراں لائیاں۔ او نہ یار۔ گل گھٹ کر تاں ایہہ بہتا کرن ڈیا۔ مکھیاں نہ اڈے۔ نہیں، نہیں۔ زخم ہوئے تیرے؟ نہیں، نہیں، میں نا روانی کر، روانی، روانی ہوتی ہے۔ دہی دا کوڑا لایا وی اے کرن ڈیا توں اگے۔ ایسے میرے نا لفظ نکلتے ہیں۔ آپ کیا کہنا چاہ رہے ہیں، مجھے یہ بتائیں۔ میں کہنا چاہ رہا ہوں آپ کو نا یہ او دلدل پے گئی اوئے۔ آپ کا جو اتنا وزن ہے، ٹھیک ہے۔ گندی جراب رکھ جیب چ، اے کر لیا کر۔ اس سے کیا ہوگا؟ توں سیٹ ہو جائیں گا۔ تیرے میں لویٹ کے اک مکی کراؤنی ایتھے، اے مودھرے مونڈی گا، توں سیٹ ہو جانا ای۔ مکی، مجھے مکے کا پتا ہے، آپ کی جو ہے وہ مکی ہے۔ اوہ تے گھر والی مکی۔ چھوٹی مکی ہے۔ چھوٹی مکی، وڈا مکا۔ چھوٹی مکی دا شہر دیکھیا کدی؟ نہیں، نہیں، چھوٹی مکی کا نہیں دیکھا۔ اچھا، مکھی کی بات کر رہے ہیں۔ آئے، ٹھیک ہے۔ انٹینا ہلاؤن والا ہویا توں، کی گل کی اے؟ تیرا سگنل گھٹ آؤن ڈیا۔ نہیں، نہیں، آپ مکھی کو مکھی کہہ رہے ہیں نا، اس لیے مجھے لگا۔ مکھی، اچھا، مکھی ایک ہی ہوتی ہے یہ۔ ایک چیز مجھے بتائیں، آپ کا یہ اتنا وزن ہے، ٹھیک ہے، آپ کو کوئی مشکل نہیں ہوتی کچھ کرنے میں یا پھر کہیں دروازے کے اندر گھسنے میں، گاڑی میں گھسنے میں یا کرسی پہ بیٹھنے میں کچھ مسئلہ ہوتا ہوگا؟ ایہہ سکول چ پڑھدا سی، چوتھی سیگا، ماسٹر نوں کہیا، "یار، پہاڑا سنا۔" اوہ سکول بند ہو گیا، ماسٹر مر گیا، اوہنوں مرن 2 سال ہو گئے، قبر جا کے دو، دو، دو۔ ارے، اینا لیٹ انسان۔ نہیں یار، اتنا بھی لیٹ نہیں ہوا تھا۔ او توں بہت لیٹ آ۔ نہیں، یہ بھی جلدی ہے، اس سے بھی زیادہ میں کئی جگہوں پہ لیٹ ہوا ہوں۔ او خدا دیا بندیا، تینوں اندروں کوئی بندہ کھچن ڈیا؟ اے کری جان ڈیا، توں ہون کی ڈیا وا؟ ہاں، یہ مجھے بھی کبھی کبھار لگتا ہے یار یہ۔ نہیں، نہیں، صحیح بات ہے، پوچھو ان سے۔ شانی بھائی، آپ کا یہ بندہ مجھے تھوڑا نا عقل مند فیل ہو رہا تھا۔ یہ بڑا اچھا کامیڈین ہو رہا تھا، اب نہیں ہو رہا۔ ہاں، یہ بڑا اچھا کامیڈی۔ پکھا لگا وا؟ ایہہ کی کرن ڈیا؟ پنکھا نہیں لگایا، مجھے وہ گرمی کیوں لگ رہی ہے؟ توں تے اے جو گلی قمیض پا لئی، اللہ معافی دے۔ یار، اتنے مچھر کیوں ہیں یہاں پہ؟ کیا ہوا ہے؟ مچھر تے کیوں نکلن ڈئے آ؟ مٹھے تے خارش۔ ہے نا؟ مٹھے تے ہولی ہولی نا خارش ہو گئی۔ بس نہیں چل رہیا۔ کیوں ہو رہی ہے آپ کو خارش؟ خرک کیوں لگی ہوئی ہے؟ کوئی مسئلہ ہے یار؟ انہیں ان کا علاج کراؤ، انہیں وہ والے ٹیکے لگواؤ نا۔ ایہہ کیہڑے؟ ایہہ کیہڑے ٹیکے ہوندے؟ وہ جو ڈاگیز کو لگتے ہیں۔ گرمیاں چ نا ٹھنڈا پانی پائیے، فیر انج دا منہ مردا۔ یہ کیا کر رہے ہیں؟ اچھا، مجھے بتا۔ سردیاں چ۔ سردیاں چ؟ ہاں، گرمیاں چ۔ کبھی آپ زو گئے ہیں؟ زو؟ زو؟ زو گئے ہیں کبھی؟ وہ زو، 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 میں نے گانا سنا ہے۔ وہ زو، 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 زو۔ نہیں، نہیں، وہ زو، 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 زو۔ یار، اوہدی اوہ نہیں۔ جہاں پہ ہاتھی ہوتا ہے، ہاتھی، گینڈے ہوتے ہیں، میں اس جگہ کی بات کر رہا ہوں۔ مجھے گانے کا نہیں پتا چل رہا۔ ویسے آپ یہ جو الٹی سیدھی حرکتیں کر رہے ہیں، یہ کیوں کر رہے ہیں آپ؟ نارمل نہیں لگ رہے مجھے۔ کوئی مجھے آپ لوگوں میں کوئی مسئلہ لگ رہا ہے ذہنی طور پہ۔ امیر گھر دا مست ہوندا ای۔ ہے، کوئی ہے مسئلہ؟ یا تیری اندروں کوئی تار ٹٹ گئی آ، جیہڑا تینوں ایداں کوئی مسئلہ ہون ڈیا وا، یا تیرے تے سایہ وا، یا تیرے کوئی شیواں آ گئیاں وا۔ تیری مینوں ہانڈی دینی پینی آ تاکہ توں صحیح ہو جاویں۔ یا ٹوکن شاٹ۔ کون سی والی ہانڈی؟ ہانڈی سے یاد ہے، مجھے بھوک لگی ہوئی ہے۔ تیری کوئی سکیم چلی آ؟ توں ایداں ہی بولنا وا؟ کی مطلب رولا تیرا، مینوں دس دے۔ اچھا، آپ چھوڑیں، آپ کی بات مجھے سمجھ آ گئی۔ آپ کون ہیں؟ آپ بھی کامیڈین؟ ہاں، یہ بھی کامیڈین ہے۔ ہے نا؟ فیصل رامے بہت اچھا ایکشن کامیڈین ہے، ایکٹ کرتا ہے کامیڈی۔ تو آپ کو اب کیا ہو گیا؟ آپ پہلے تھے کامیڈین تھے، اب آپ کو کیا ہو گیا؟ کچھ بھی نہیں۔ اچھا، آپ نے کھانا زیادہ کھا لیا؟ نہیں۔ نہیں کھایا؟ بھوکے ہیں؟ نہیں۔ کب سے؟ 4 دن۔ یار، اسے کیا ہو گیا؟ کوئی مسئلہ ہے آپ کو؟ لا، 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 لا۔ یہ تو قطعی نہیں دورہ پڑا ہوا، کچھ ایسا مسئلہ ہے؟ فٹ۔ یار، ان کو کوئی علاج کراؤ ان کا کوئی۔ یار، کوئی اچھے سے ڈاکٹر کو انہیں دکھاؤ یار، کوئی مسئلہ ہے آپ کو؟ توں تے اینج جیویں چکے چ بوتل دے دینی، اک سائیڈ توں ونگی ہوئی، اوداں تیرے نین نقشہ۔ توں تے اینج امرود تے پیر آیا۔ امرود پہ؟ اوہ سائیڈ توں ٹکٹ پاڑی ہوندی، ایہہ جی تیریاں نے، دس دے۔ نہیں، ٹکٹ نہیں۔ یار، سچی مچی ایداں دا چونچ والا جوگر ہوندا، توں اللہ معافی، توں گل تاں کرن والی کر، کوئی پلے تے پا۔ کون سا چونچ والا کیا ہوتا ہے؟ چونچ والا، چونچ والا۔ چونچ والا کیا؟ چوکس؟ چونچ والا۔ کی محنت کر رہے بیچارے۔ چونچ والا۔ توبہ استغفراللہ۔ نہیں، نہیں، مجھے بتائیں، آپ کو مجھے بتائیں، ایک چونچ والا، چونچ والا۔ نہیں، نہیں، ایک تو آپ کا رنگ ایسا ہے، ٹھیک ہے، اوپر سے آپ نے کالی شرٹ کیوں پہنی ہوئی ہے؟ کالی شرٹ اس لیے پہنی ہے کہ مجھے نظر نہ لگے۔ میری بیگم مجھے چاند بولتی ہے، چاند چھپا بادل میں۔ نہیں، وہ تو شرما کے میری جاناں۔ نہیں، وہ تو سینے سے لگ، بل کھا کے میری جاناں۔ نہیں، ان کو گم سم سا ہے، مدہوش ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مجھے پتا لگ گیا آپ کو گانا آتا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ نہیں، گانا نہیں مجھے آتا، میں بہت زیادہ، میں سریلا نہیں ہوں، لیکن کانوں کا سریلا ہوں۔ میں ہمیشہ کوشش میں نے یہی کی ہے کہ اچھے، یعنی کہ میرے استاد جی بہت اچھے ہیں، یہ مٹھا بھائی ہیں، یہ بہت اچھے ہیں، اور ان کا ماشاءاللہ پورے یعنی کہ ورلڈ کے لوگ ان کو پیار کرتے ہیں، محبت کرتے ہیں، اور محبت کی وجہ سے ہم لوگ اس وقت اکٹھے ہو کے بیٹھے ہیں اور ہم اکٹھے بیٹھے رہیں گے۔ دنیا نے بہت زیادہ کوشش کی ہے کہ ہم کو الگ کرنے کی، لیکن ہم الگ نہیں ہوں گے۔ انشاءاللہ تعالیٰ ہمارا مقصد ایک ہے کہ ہم نے لوگوں کے چہروں پہ مسکراہٹیں بکھیرنی ہے اور لوگوں کی خدمت کرنی ہے، پیار کرنی ہے، محبت کرنی ہے، اور کبھی بھی انشاءاللہ تعالیٰ ہم میں دراڑ وغیرہ نہیں آئے گی۔ باقی کے لوگ جو ہیں ماشاءاللہ وہ بھی اپنے گھر میں ہیں، وہ بھی ادھر ورکنگ کر رہے ہیں، ہم ادھر ورکنگ کر رہے ہیں۔ مقصد ہمارا یہی ہے کہ ہم نے لوگوں کے چہروں پہ مسکراہٹیں بکھیرنی ہے، کیونکہ استاد محترم ہمارے ساتھ ہیں۔ انشاءاللہ تعالیٰ ہم اکٹھے رہیں گے، پیار محبت کے ساتھ رہیں گے۔ جو فیصل آباد میں فرید وغیرہ، سونی وغیرہ، شاد بھائی وغیرہ، یہ ادھر محنت کر رہے ہیں، ہم ادھر آئے ہوئے ہیں۔ انشاءاللہ تعالیٰ ہم محنت کرتے رہیں گے اور کرتے اور دعا کریں کہ ہماری ٹیم اسی طرح سے ترقی کرتی رہے اور دن رات بڑھے پھولے اور ہم ایک رہیں، ہم اللہ نظر بد سے بچائے، ہم دن دگنی رات چگنی ترقی کریں اور ہمارا ملک پاکستان اس عالم اسلام اس وبا سے محفوظ رہے، اس وبا کو اللہ پاک دور لے جائے اور آپ جیسوں سے ہمیں اللہ محفوظ فرمائے۔ شمشان گھاٹ دی اٹ ہوندی، اللہ معافی دے، اینڈ والا جنازہ ہوندا۔ تے میں جیہڑی گل سمجھاؤن ڈیا سمجھ آ کہ اللہ پاک سانوں ساریاں نوں ایداں ہی رکھے۔ میرا فیصل رامے صاحب موسٹ سینئر نیں، ہنسی کے گول گپے نیں۔ فرید صابری جیہڑا اوہ میں تہاڈے سامنے فیصل آباد، جمل سوہنی فیصل آباد، تہانوں جیہڑی گل سمجھاؤن ڈئے، اس گل نوں سمجھن دی کوشش کرو۔ فرید دی طبیعت ٹھیک نہیں ہیگی، اگر ٹھیک ہوندی اوہنے وی آنا سی، اوہنے متاں مار دینی سی۔ ایڈی آمد شاعری، ہر قسم دا یعنی کہ سسٹم اوہ کر لیندا ہیگا وا۔ اوہدا وی ماشاءاللہ بڑا نام ہے، اوہدے بچے وی بہت اچھے نیں، ہیپی نیں، گھر دا باہر سب خیریت ہیگی۔ کورونا دی وجہ توں بہت دنیا پریشان ہیگی ہے، لیکن انشاءاللہ تعالیٰ ایہہ بیماری جلد از جلد ختم ہوئے گی، اسیں ایہناں دا مقابلہ کراں گے۔ ہم نے کیونکہ پیار محبت کے ساتھ رہنا ہے۔ میں اپنے والدین کی بہت خدمت کرتا ہوں، اپنے بڑوں کی بہت خدمت کرتا ہوں، بچوں کی بہت خدمت کرتا ہوں، بچوں سے پیار کرتا ہوں، شفقت کرتا ہوں، محبت کرتا ہوں اور کرتا ہی رہوں گا، ہمیشہ کرتا ہوں، کرتا رہوں گا۔ محبت کرنے والے کم نہ ہوں گے، تیری محفل میں لیکن ہم نہ ہوں گے۔ محبت کرنے والے کم نہ ہوں گے، تیرے پروگرام میں لیکن ہم نہ ہوں گے۔ مجھے تو ایسا ہی لگتا ہے، میں کرتا رہوں گا، کرتا رہوں گا، کرتا رہوں گا۔ ہاں۔ کچھ آپ کہہ رہے تھے، مجھے کال آ گئی تھی، ایک بار پھر بتائیں گے سر؟ میں بزی ہو گیا تھا، مجھے پتہ نہیں لگا۔ کچھ کہہ رہے تھے، آواز آ رہی تھی مجھے کچھ۔ یار، ماشاءاللہ۔ نہیں، آپ نے کچھ کہا ہے نا، ایک بار پھر بتا دیں گے سارا کچھ مجھے۔ کیسی تیری پینٹ تے پھٹے ورگی شرٹ وا۔ مینوں ایہہ دس دے، بلو بادری دے فراک پایا توں، مینوں توں کی چاہنا کی اے، مینوں دس دے۔ آپ لوگ ایک سانس میں جو اتنا کچھ بول رہے ہو، میرا مذاق اڑانا چاہ رہے ہیں یا کیا بتانا چاہ رہے ہیں کہ آپ ایک سانس میں اتنا کچھ بول سکتے ہیں؟ میں تینوں کوئی شے پھڑا دیواں تاکہ توں آہ کرنوں ہٹ جاویں۔ اچھا مٹھے بھائی، ٹھیک ہے، مجھے یہ فیل ہوا تھا کہ آپ بڑے اچھے کامیڈین ہیں، مجھے بڑا ہنسائیں گے۔ میرا آج بڑا دل کر رہا تھا ہنسنے کا، مگر مجھے نا وہ والی ہنسی نہیں آ رہی جو مجھے نا بچپن میں آئی تھی۔ اک منٹ، تیرا ہسن نوں کاہدوں دل کردا؟ تیری کمیٹی اینڈ تے چلی گئی، تیرا ہسن نوں کاہدوں دل کردا؟ ڈاکٹراں نے جواب دے دتا تینوں؟ اوئے، اوہ رون نوں ہوندا وا، اوئے، ہسن نوں نہیں ہوندا۔ اوہ پاگل ہو گیا۔ یار، میرا ہسن نوں دل کردا یار۔ اوہ پاگل ہو گیا، کہندا تیری کمیٹی اینڈ تے چلی گئی، اس توں ہسن نوں دل کردا۔ اوہ رون نوں ہوندا۔ نہیں، نہیں، وہ پاگل ہو کے بندہ ہنستا ہے نا، یہ وہ والی بات کر رہا ہے۔ اچھا، اچھا۔ ہاں، ہاں، وہ والی۔ پریشان آں وی میں تینوں ہساواں۔ ٹینشن، ہاں، ہاں، ٹینشن بہت زیادہ ہے نا، ہاں۔ ٹینشن بہت زیادہ ہے مجھے، پریشانی بہت زیادہ ہے۔ وی تینوں میں ہساواں۔ نہیں، پریشانی کس بات کی ہے؟ کس بات کی؟ یار، وہ نا چائے نہیں میں نے پی، اس کو میں سوچ رہا ہوں چائے کس ٹائم پیوں۔ ایہہ جدن توں چاہ کیوں نہیں پی چائے؟ کیا ہوا ہے؟ چائے پی لیں۔ اچھا یار، وہ کرنٹ پین ڈیا۔ جن آتا ہے، آپ کے اندر بھی کوئی جن ہے۔ مینوں ایہدا ہی ڈر سیگا۔ ایہہ توں اتر گیا نا، تیرے نظام سارا چک دھرم بھرم کر دینا یار، بس۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ یار، اس کو او یار، توں بس کر۔ بھائی، اس کو باندھ کے رکھا کرو یار۔ یار، یہ کیا ہے؟ ایہہ مینوں وی نہیں پتا بھائی۔ ہے نا؟ کہیا سی نا شیخ، چپ کر جا۔ سوری، سوری، سوری یار۔ اوئے۔ پاگل تھے یا ہو گئے؟ چل کر، اوہنوں کر۔ کیا کروں اب؟ ایہہ تیرے کول نا جان چھڑا رہے۔ کیا ہوا؟ سدھے ہو، سدھے ہو، سدھے ہو۔ ایہہ تیرے کول جان چھڑا رہے۔ بیٹا، جان نہیں چھٹنی۔ استاد جی ڈال کے اوہ ایکٹ چ تے آن، ایکٹ چ تے آن۔ آہو۔ اچھا، یہ آپ دونوں ایکٹنگ کر رہے تھے، میں ڈر گیا تھا۔ ایہناں دے ابو کول پیسے لینے سیگے، اوہ گھر نہیں سی ہیگے، اوہ کہندا اپنے ابو the number دے۔ ایہناں نے فیر دتا اوہنوں نمبر، 0۔ اوہ بندہ اگوں اک کے کہندا میں معاف کیتے۔ شکر ہے کوئی تو فائدہ ہوا نا پھر۔ بس ایداں دا بندہ اپنا ترانہ پڑھدا ہووے، ایداں دا دشمن دا پڑھن ڈیا۔ ہنسی آئی؟ ہاں، ہاں، وہ آنے لگی تھی، آنے لگی، آپ نے بیچ میں ٹوک دیا۔ نہیں، آئے گی، ابھی اور آئے گی۔ تمہیں ان کی سمجھ، تم نے ان کو، یار، پوری دنیا فین ہے ان کی۔ ہاں، ہاں، نہیں، نہیں، اچھے، مجھے تھوڑا تھوڑا فیل ہو رہا ہے کہ نا کامیڈی کا انہیں کچھ نا پتا ہو سکتا ہے، ہو سکتا ہے، ہو سکتا ہے۔ سمجھ نہیں آؤندی، پکوڑے کڈھدا ہی رہندا۔ مجھے ہنسی نہیں ابھی تک آئی نا، میں بھاجا لاؤن ڈیا۔ نہیں، میں ہنسنا چاہ رہا ہوں نا، کچھ ایسا کریں مجھے ہنسی آ جائے۔ ہسنا کاہوں، تیرا فوڑا پھیرتا کسے نے؟ کی مجبوری کیہڑی ہے تینوں؟ توں ساڈے کول ہسنا، ہور کتے جا کے ہس لا، مطلب۔ نہیں، میں اتنی دور سے آیا ہوں، ٹھیک ہے، سامنے والی گلی سے آیا ہوں، اسی لیے ہنسنے کے لیے۔ ایتھے موتاں ہون ڈئیاں، لاک ڈاؤن ہون ڈیا۔ یار، کی ہویا تینوں؟ تسی اوہناں نال صحیح گل کرو، تسی اوہ کھجی جا رہے ہو نا۔ اچھا، اچھا، مٹھے، ویسے گل کرو اوہدے نال صحیح طرح۔ اوہ وی تاں سدھا بولے ساڈے نال۔ اوہ تاں ہے ہی ایداں دا، اوہ کی کرے ہن؟ سیدھے ہی بول رہا ہوں میں، کون سا منہ پرے کر کے بول رہا ہوں؟ قدرتی ہوتا ہے۔ اچھا، اچھا، اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ، صحیح صحیح دسنا۔ اے میں تہانوں دو سوال کرے، تہانوں غصہ نہ آئے مینوں پھڑ لینا۔ کر۔ تہاڈا، اے میں کر کے سوں گیا، تہانوں غصہ نہیں ہونا؟ یار، اوہ کردا ہی کجھ نہیں۔ یار، اوہ کیہڑا جان کے کردا یار؟ آیا مجھے۔ اک نہ تیرا منہ ٹھہر جا۔ اوہ اک منٹ، اک منٹ۔ ریئل انج کر رہیا؟ آہو یار، وچارا اوہنوں تسی پاگل سمجھدے ہو۔ مطلب، اوہ تہانوں ایویں لگا، ہیں؟ چیزا کر رہیا ساڈا۔ میں کہہ رہیا، اوہ جینوئن انج آ۔ ہاں یار۔ ریئل استاد جی، میری قسم کھا کے کہو۔ آہو یار، ایداں اڈدا، اوہ تاں ایداں ہی بولدا۔ قسم کھا لی، اب تو نہیں رہے گا فکر نہ۔ میں نا تیرے چ نواں نوٹ ماردا، توں بالکل سیٹ ہو جانا۔ کی ماردا؟ کچرا ڈیا تے VCR چ نوٹ نہیں ماری۔ نیا نوٹ اس کے پاس کہاں سے آئے گا؟ اوہ دس، دس ہن۔ کتھوں آیا؟ کماندا وا اگلا، کمائی کردا وا۔ کتنا کو، 10 روپے کے نوٹ کی بات کریں، 20 روپے کے نوٹ کی بات۔ دس۔ میں کہیا نا، میں تے جے میں 10 روپے والا نواں نوٹ مارنا، 10 روپے والا جدوں میں کہہ تا تے اوہ 10 روپے والا ہی کہیا وا، میری اک زبان ہے۔ آپ کو پتا ہے، 10 روپے کے سکے بھی آئے ہیں، وہ بھی مار سکتے ہیں آپ۔ اوہ مارے گا، اوہدے نال روبڑا پے جاؤگا، تے کم از کم متھے چ مارے نا، ہیں؟ اچھا، میں نے سنا ہے کہ آپ نے انہیں سکھایا ہے، آپ نے انہیں کیا سکھایا ویسے؟ کیونکہ یہ تو کہتے ہیں آپ ان کے استاد ہیں، تو یہ تو آپ کی بے عزتی کر رہے ہیں نا۔ کاہدی بے عزتی؟ اک ساہ چ 10 جگتاں کردے آ استاد جی۔ وہ تو کرتے ہیں۔ آپ لوگوں کو انہوں نے کیا سکھایا؟ ایہی جگتاں، ایہہ ویکھنا، اک ساہ چ 10 جگتاں کردے۔ کون سی والی جگت؟ آہ ویکھنا کردے، استاد جی کرنا ذرا۔ جی، جی، آپ کچھ کرنا چاہ رہے تھے، مذاق کرنا چاہ رہے تھے، جوکس کرنا چاہ رہے تھے۔ میں؟ ہاں، یہ کہہ رہے ہیں نا کہ آپ کو جوکس آتے ہیں، تو وہ کہہ رہے ہیں کہ آپ ہنسا دیں پھر مجھے۔ چلے، نہ ہنسائے، کوئی بات نہیں، ویسے ہی ہنس لوں گا۔ ہنس لی، ہنس لی، وہ ٹھیک۔ ایہہ ہن کی موت پئی؟ نہیں، نہیں، ٹھیک ہے، نہیں، نہیں، وہ آپ کے استاد جی ہیں، وہ قاسم، تینوں کدی کسے نے کوئی شے ماری، کدوں بندہ اک کے لڑ پیا ہووے تیرے نال، اوہنوں تینوں کوئی؟ میرا بڑا دل کرتا ہے کوئی مجھے آئی فون مارے۔ آپ کے پاس آئی فون ہے نا، نیا والا، 12 والا، 12، مجھے ماریں گے پلیز؟ تینوں موٹورولا والا چھوٹا نہیں ہوندا جیہڑا مجھ دے ڈیلے ورگا موبائل ہوندا چھوٹا جیہا؟ ہاں، ہاں۔ اوہ میں تیرے مارنا، قسمے، نہ لمبی عمر دی، نہ اچھی صحت دی، ایہہ دعا دین نوں دل نہیں کرنا میرا تینوں۔ یار نہیں، میں چاہ رہا ہوں مارے، میں پھر کیچ کر لوں گا۔ استاد جی، آئی فون مار دیو۔ مار دے۔ لیکن پستول اگے رکھ کے انج مارنا، اکٹھے ای جان۔ یار، کیوں تسیں اوہدی جان دے، مطلب، کی کہہ رہیا تہانوں؟ میں سمجھدا سیگا کہ ایہہ ایکٹنگ کردے نیں۔ اچھا، نہیں، اوہ غلط گل اوہنے اوہدی کیہڑی کیتی تہاڈے نال؟ استاد جی، کھجائی جان ڈئے نیں۔ کی اوہنے کھجاتا؟ تہاڈے کول جواب ای نہیں آ رہیا تے۔ چلو دسو جی، دسو جی، انٹرویو تسیں کیا یار، اوہ میری گل سنو، پتہ کی، دیکھو، السلام علیکم، کیسے ہو قاسم بھائی؟ ٹھیک ہے، ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ گھر بار ٹھیک ہے؟ ہاں، ہاں۔ حال ہے؟ صحیح ہے۔ جی، پوچھیں، کیا پوچھنا چاہ رہے ہیں آپ؟ جی، وہی میں پوچھنا چاہ رہا ہوں نا، کیا مجھے بتائیں آپ، ایک سانس میں، ٹھیک ہے، کتنے کھانا کھا سکتے ہیں ایک سانس؟ کتنے کھانا؟ اک منٹ، اک منٹ، ایہہ کی ہے؟ سوال اوہنے کیتا کہ ایک سانس میں کتنا کھانا کھا سکتے ہیں؟ سانس توں مراد ہے کہ ایک باری میں، ایک نوالے میں یا کتنا؟ ایک نوالا صرف ایک سانس میں۔ کیسے، کیسے؟ ایہہ کی ہے؟ اوہ پچھ رہیا کہ منہ کھول کے کہ بند کر کے؟ ایہہ چ کیہڑی اوہنے غلط گل کیتی؟ پہلے نوالا توڑنا ہے، بائٹس اس کو بولتے ہیں۔ ٹھیک ہے۔ یعنی کہ انگلش میں بولتے ہیں گرکی، اردو میں بولتے ہیں بائٹس۔ ایسے کر کے جب توڑنا ہے تو ایسے ہاں، ایسے کھاتے ہیں، ایسے کھاتے ہیں۔ ایسے کر کے منہ بند کرنا ہے، پھر کھا لینا ہے۔ ٹھیک ہے۔ اس کو بائٹس بولتے ہیں۔ اوکے، اوکے، تو ان کو کیوں نہیں کچھ کھلاتے ہیں؟ اینے مٹھے کول سر پڑوانا جی استاد جی، تہانوں پتہ اوہدے نیں۔ اوئے، توں پچھے کاہتوں ہو گیا؟ پروگرام ہو رہیا اے۔ یار، اک منٹ۔ سلو اینڈ فیوریس انسان۔ سلو اینڈ فیوریس۔ توں پچھے کاہتوں ہو کے بہہ گیا؟ استاد جی، میں رج گیا اس بندے نال۔ نہ رج گیا، ایڈا توں مٹھا۔ اچھا، مجھے وہ سوال کا جواب بھی نہیں ملا۔ یہ آپ کو استاد جی کہتے ہیں، ٹھیک ہے؟ کوئی تو مجھے مینوں پچھلے ادھے گھنٹے توں لگن ڈیا میں ایہناں نوں ککھ وی نہیں سکھایا۔ مٹھے بھائی، مجھے بتائیں، کہیں آپ جائیں، ٹھیک ہے، آپ کہیں جوکس کر رہے ہوں اپنی طرف سے، ٹھیک ہے، اور اگلا بندہ ہنس نہ رہا ہو، تو پھر آپ کیا کرتے ہیں؟ میں بیڈ ریسٹ کردا۔ ادھر ہی؟ گھر جا کے؟ پہلے میرا جواب لے لا۔ ہاں، ہاں، بتائیں نا۔ مطلب کی کہہ کے جلدی بتائیں نا۔ 5 منٹ چ آیا۔ ہاں۔ کی کہہ کے آیا پچھے؟ نہیں، آپ کہہ رہے ہیں۔ سالن ٹھنڈا ہون ڈیا تیرا۔ بیڈ ریسٹ کا کچھ کہہ رہے ہیں آپ۔ توں مینوں جیہڑا جلدی بتائیں نا۔ مینوں جیہڑا توں سوال کرنا وا نا، جواب تو دے نا۔ جواب لینا وا۔ دے جواب۔ خیر، جے میں توں جواب دین لگا۔ چلیں، یہ بعد میں دیں گے۔ مجھے بتائیں، آپ سے نا سدھا ای ہویا۔ دو تن تے پچھ لے، میرے کول اک ای پچھیا۔ وہ بتا نہیں نا رہے۔ اوہدے کول دو تن پچھ تے سہی میرے ول۔ نہیں، نہیں، وہ پتہ نہیں کدھر کدھر لے کر جا رہے ہیں۔ میں کپڑے نہیں پائے بئی، مطلب تیرا دھیان نہیں ٹکن ڈیا اودھر فٹافٹ۔ جی، آپ کہہ رہے ہیں بیڈ ریسٹ آپ گھر پہ نہیں کرتے، کہاں کرتے ہیں؟ ہاں، تو مجھے بتائیں، کہیں آپ گئے ہوں، ٹھیک ہے، آپ نے کامیڈی کی کوشش کی ہو اور اگلے نے ہنسی نہ آئی ہو، ٹھیک ہے، یا اگلے نے آپ کو کہہ دیا، "اوئے پھکے"، پھر آپ کیا کرتے ہیں؟ ایہہ دیکھ، ایہہ ویکھ، ایہہ میں مہمان بن گیا۔ ہاں۔ اوکے۔ ٹھیک ہے۔ توں ایہی سوال مینوں دوبارہ کر ہن ذرا۔ لے۔ استاد جی، اوہنوں یار نہیں، میں نہیں اب کر سکتا۔ ایہہ تے جان چھڈاؤن والی گل اے۔ جان چھڈاؤن والی کیہڑی گل اے؟ نا سانس، ٹھیک ہے۔ فارم چ آیا تے اس توں پہلے توں کی سی؟ کہندے دشمن نوں اوہدے طریقے نال ملو۔ لے۔ او نہیں یار، اک منٹ صبر کر۔ توں یار کر۔ ہاں۔ میں نے نہیں کرنا سوال۔ او نہیں یار، نہیں، ایہہ بندا ای نہیں۔ میں نہیں بولتا۔ ایہہ تے پھکے طریقے نال کھجا رہے تسیں۔ میں کٹی، میں نہیں بولتا۔ تیرا ادرک ورگا نک وا، چلا ادرک۔ مجھے پتا ہے آپ نے اسٹیج بڑا کیا ہوا، ٹھیک ہے، کبھی آپ اسٹیج پہ گئے ہوں، آپ کو کسی نے انڈے، ٹماٹر اور بڑا کچھ سبزیاں ساری ماری ہوں، کبھی ایسا ہوا ہے؟ نہیں، میں کی سٹیج تے ووٹ لین گیا سی؟ بڑی گل کیتی، بڑی گل۔ کبھی آپ اسٹیج گئے ہو، اسٹیج پہ کرنے کا، اسٹیج ٹوٹ گیا ہو، نیچا ہو گیا ہو، کبھی ایسا ہوا ہے؟ نہیں، کدے نہیں ہویا۔ ہیں؟ کبھی چھت گر گئی ہو؟ نہیں۔ او یار، اوہ جیہڑا خاکی لفافہ نہیں ہوندا، اوہنوں پھلا کے انج کریے نا، پٹاکا ماریے، تے اوہ جدوں بچدا انج دا منہ ہوندا ای۔ میں سمجھا تھا پتہ نہیں وہ بم کی وہ بات کرنے لگے، مجھے ایسا ہی لگا۔ ایہناں نوں رکھ لو استاد جی، اسیں ماڑے نا، ایہناں نوں رکھ لو۔ اج جس ٹی وی تے ایہناں نے کم کیتا اے نا استاد جی، 5 سال کم کیتا اے۔ ہاں۔ سال the agreement سی۔ اچھا۔ اپنے شو ایہناں نے 5 سال چ مکائے۔ مجھے آ گئی سمجھ، میں نے انہیں کہاں دیکھا، مجھے آ گیا یاد۔ ہاں، وہ میں نے کارٹون دیکھے تو اس کے اندر ایک بم پھٹا تھا، ٹھیک ہے، بم پھٹنے کے بعد جو شکل بنی تھی نا، وہ ایسی بنی تھی آپ کی جیسی۔ مجھے یاد آ گیا۔ ایہنوں ہر یار دوست جدوں کال کردا نا، پیکج کر کے کال کردا بئی ایہنے منٹ ای ضائع کرنے ساڈے۔ منٹ نہیں، گھنٹے، گھنٹے۔ ایہہ کی ہویا سی؟ گھنٹے۔ شانی بھائی، ہاں، ہاں۔ میں آپ سے پوچھتا ہوں۔ پوچھو۔ مہربانی۔ ہاں، مجھے بتائیں کہ آپ نا کامیڈی تو کرتے ہی ہیں۔ ٹھیک ہے۔ ہاں۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ گانا گانا کب شروع کر رہے ہیں آپ؟ سنگنگ کب شروع کر رہے ہیں؟ چھوڑ دیں، نہ بتائیں۔ ہاں، آپ ٹائم اتنا لے رہے ہیں نا۔ ہاں جی، ہاں جی۔ آپ اتنا ٹائم ویسٹ کر رہے ہیں نا، تو میں وہی دیو جواب سر۔ چلیں، نہ بتائیں، کوئی ایسا مسئلہ نہیں ہے۔ چلیں، آپ نا جو بھی ہے، ٹھیک ہے، کامیڈی کرتے ہیں، اسٹیج پہ کب جا کے کامیڈی کرنا شروع ہوں گے؟ اسٹیج پہ میں جاتا ہی نہیں ہوں، میں ایتھے ہی کردا ہاں، ایداں ہی۔ میں کامیڈی دیکھدا ہوندی۔ اچھا، اچھا، یعنی آپ کو بلاتے نہیں ہیں وہ؟ ہاں جی۔ کیوں، کیا؟ نہیں، میں جاتا ہی نہیں، بلاتے ہیں۔ بدبو آتی ہے زیادہ آپ سے؟ او نہیں اوئے، میں جاندا ہی نہیں۔ اچھا، سامنے والی آڈینس بھاگ جاتی ہے۔ یار، کی کرنا ہن؟ تسیں تاں کرنا جو وی کرنا، سانوں تاں کہنا تہانوں کی ہون ڈیا۔ ایہہ دو تن سوال ہور کر۔ یار، وہ نہیں، نہیں، اب وہ آپ یہ کہتے ہیں نا، آپ استاد ہیں، ٹھیک ہے، آپ پلیز کامیڈی کر دیں، میں تھوڑا ہنس لوں، پلیز۔ تم ہنسنا چاہ رہے ہو؟ پلیز، ہاں، تھوڑا سا۔ پریشانی دس، میں اوہ دور کر دینا، میں ساہ نہیں سکدا۔ تھوڑا سا وہ۔ یار، جس وجہ توں توں پریشان ہو نا، ٹینشن، ہاں۔ میں اوہ دور کر دینا۔ ہاں، ہاں، وہ پتہ ہے کیا، ٹینشن مجھے اس بات کی، مجھے یاد نہیں آ رہا مجھے ٹینشن کیوں ہے، تو وہ نا پلیز ٹینشن دور کر دیں۔ میں یاد کرا دینا تینوں۔ نہیں، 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 یاد نہ کرائیں، ہنسا دیں تھوڑا سا، تھوڑا سا ہنسا دیں، کوئی اچھا سا جوک سنا دیں۔ جے توں اپنے اک پیو دا نا تے ہس۔ اچھا۔ نہیں، یہ ساڈے استاد آ، بڑیاں جگتاں آندیاں نیں۔ اتنے لوگ 10 جگتاں کردے۔ ہاں یار۔ ایہہ جگتاں والا نہیں آ۔ اتنے لوگ جگت پروف آ۔ ہنستے ہیں نا، وہ آپ کو نا، وہ نیچے وہ کمنٹس میں اور لافٹر وغیرہ کر رہے ہوتے ہیں لوگ، ہا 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 لکھ رہے ہوتے ہیں، تو وہ کس بات پہ ہوتا ہے؟ کوئی تو بتائے۔ بیوقوف نیں یار، ایویں پاگل لوک نیں، پتہ نہیں ایویں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے، تو آپ انہیں کچھ کہنا چاہ رہے ہیں؟ ایہدے نالوں وی وڈے پھکے ہو جاؤ۔ جان نہ چھڈاؤ، کرو گلاں، جان نہ چھڈاؤ۔ نہیں، نہیں، جان نہ چھڈاؤ تسیں۔ مینوں تسیں کی کہنا سی کہ اگوں جواب دے یار، اگوں گل کر، تسیں ایہنوں ایداں کیوں کرنے؟ چلو ذرا، آہ دو سوال ہور کر۔ یار توں نہیں، نہیں، چھوڑ دے، چھوڑ دے۔ اچھا، مجھے پتہ ہے کہ یہ جو آپ نے پھولوں والی شرٹ پہنی ہوئی ہے، ٹھیک ہے، تو ان پھولوں کو آپ پانی نہیں لگاتے، کیا کرتے ہیں؟ اوہ، پتہ نہیں کس لعنتی دی اوتھے پئی، میں پا لئی اے۔ اچھا۔ پتہ نہیں کس بے غیرت بندے دی اے، کسے دی۔ اچھا، اچھا، وہ کسے گھٹیا آدمی دی اے۔ اچھا، بس، بس، بہت ہے، اور نہ کہیں بیچارے کو، میری شرٹ پہنی ہوئی ہے، نہ کریں۔ مٹھے، توں تیرے صحیح خارش ہو رہی سی۔ توں کتے استاد آپ کو بھی وہ میرا دل کردا تہاڈی شرٹ پاڑ داں استاد جی۔ پاڑ دے، پاڑ دے۔ مچھر، اچھا، آپ کو میں شرٹ پاڑاں۔ پاڑ دے، پاڑ دے، پاڑ دے۔ پتہ ہے میں آپ کو، میں نے کس بے غیرت کی پینٹ پہنی ہوئی ہے، پتہ ہے آپ کو؟ میں کی کہیا تینوں؟ یار، میں نے کہا ہی نہیں، تمہارا نام ہی نہیں لیا میں نے۔ توں ایہہ گل کہہ کے دسنا۔ کیا نام تھا؟ مجھے نام نہیں تیرا یاد آ رہا۔ اس کا نام تو پھیکا تھا نا، تیرا کیا نام؟ ہیلو۔ ریس۔ اچھا۔ میں تیری گھنڈی اندروں انج کر کے ہتھ پا کے کڈھ لینی اے۔ اچھا، وہ اس کا نام ہے ریس الفامے۔ اچھا، ریس الفامے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہیلو۔ جی، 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 آپ کچھ کہہ رہے تھے۔ تیریاں اکھاں ہور پچھے کر دینیاں مزید۔ اوہ، ایہہ تے ہن توں آ گیا دھمکی تے کوئی۔ تسیں وی ایتھے۔ نہیں، یہ میں تینوں کہیا کیک قاسم۔ کیک۔ توں مینوں پھکا کیک پسند۔ کیک قاسم نہیں، ایہہ فیک قاسم آ۔ اچھا یار، اب تم بتاؤ، مطلب کیا کرنا ہے؟ ان کا کیا کرنا ہے؟ میرے خیال شو بند کر دیتے ہیں، چھوڑ دیں۔ کیوں؟ ہیں؟ وہ نا کیا کہتے ہیں، مجھے نا مزہ نہیں آیا، پلیز۔ میں نے جانا، مجھے نہیں مزہ آ رہا، پتہ نہیں آپ لوگ کس کو لے آئے ہیں۔ مجھے ایسا لگا تھا مجھے ہنسی آئے گی، مجھے مزہ آئے گا، مگر نہیں یار، مجھے نہیں مزہ آیا۔ اللہ دی قسم اے، سانوں وی نہیں آیا۔ اچھا، ٹھیک ہے۔ سانوں وی نہیں تیرا آیا۔ پھر کیا کریں؟ اوہدا کاہدا آؤنا؟ بند کر دے۔ اوہدا کاہدا آؤنا؟ اوہ تے اینکر آ۔ تے تسیں وی دسیا نہیں، تسیں نہیں دسیا۔ یار استاد۔ یار گیسٹ آ۔ استاد جی، اوہ اک ساہ چ 20 جگتاں کردے ای۔ کب کرتے؟ کب، کب؟ کس دن؟ ہن پچھ۔ کس دن؟ کوئی خاص دن ہوتا ہے کہ اک منٹ ٹھہر جا، اک پیر والے دن کرنی ہے، باقی دن نہ کر۔ اک منٹ ٹھہر جا، اک منٹ ٹھہر جا، آ ویکھ۔ اچھا، دن آپ بتا رہے ہیں۔ 3 وج کے 2 منٹ ہو گئے، ایہہ شروع۔ ہن پچھ سوال۔ آ ٹائم اینا دا ای۔ یار نہیں، نہیں، وہ ابھی وہ کیا کہتے ہیں؟ اوئے پچھ سوال۔ اچھا، میں پوچھتا ہوں۔ سوال پچھ۔ ہاں، ہاں، مجھے پتہ ہے آپ کے نا پوری لائف، ٹھیک ہے، بال ایسے ہی رہیں گے کیا؟ کبھی یہ دل کرتا ہے یار میں ٹنڈ کرا کے نا نہر پہ کھڑا ہو جاؤں، کبھی دل کرتا ہے؟ یار کوئی سوال کرے یار۔ نہیں، تیرا وی دل کردا کہ سرخی لا کے نہر تے کھلو جاں؟ بہت زیادہ، بہت زیادہ۔ آپ کو کس نے بتایا؟ لے۔ استاد جی نے دسیا۔ اللہ دی قسم اے، میں نہیں دسیا۔ ایہہ گھٹا والی گل وا، تے تینوں نہیں پتہ لگنا وا۔ یار بس کر یار، مٹھے چپ کرو یار۔ گھٹا والی گل وا۔ بایا چلیے یار، وائنڈ اپ کریے پروگرام۔ چلیں یار۔ استاد جی، تسیں وائنڈ اپ دوو، مالک تسیں او چینل۔ ہاں، پلیز، پلیز۔ نہیں یار، اج ایہہ دے گا یار، میرا نہیں۔ او یار، نہیں، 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 آپ کریں، پلیز۔ او بکلول۔ اینڈ کریں نا، پلیز۔ او بکلول۔ جی، جی، جی۔ وائنڈ اپ۔ استاد جی، پلیز، پلیز، کریں۔ ختم کریں۔ توں کہہ۔ اس کیمرے میں، اس کیمرے میں۔ استاد جی، سال لگ جانا جے ایہنے، سویرے دینا میں۔ ٹھیک ہے۔ اس کیمرے میں۔ ایہہ نا کیا ہے؟ او مرے کی، تینوں کتھوں ہوا چڑھن ڈئی اے؟ کرنا کیا ہے؟ کیمریاں دیاں بیٹریاں چلے جانیاں نیں۔ او یار، کیا پروگرام کا وقت ناظرین، پروگرام کا وقت ختم ہوتا ہے۔ انہیں اجازت دیں، اجازت دیں۔ یہ بھی کامیڈین تھے، یہ بھی کامیڈین تھے، یہ بھی کامیڈین ہیں، ٹھیک ہے۔ تو ہم سب کو اجازت دیجیے، میں شیخ قاسم اور خدا حافظ۔ ٹھیک ہے، میں چلو ٹھیک ہو گیا، بس ٹھیک ہے۔ جاؤں میں، پلیز، پلیز، ہاں، نہیں، نہیں، ٹھیک ہو گیا۔ ہاں۔ جاؤ، جاؤ، جاؤ۔ یہ مائک آپ کا ہے؟ ہاں جی، ساڈا اے۔ لا دے۔ کھانا، چائے۔ اوہ اودھر لگا ہویا سارا۔ چلیں۔ چل، چل۔ دُر پھٹے منہ، ذلیل کراتا مینوں۔ لے، تسیں بہت پتا نئیں، تہانوں تے اوہناں نے پھلاں دے ہار پائے نیں، تہاڈے تے نئیں ہوندی۔ ہن بندہ گل کرے کوئی۔ تسیں نئیں کیتی۔ او جا دفع توں، بہن نوں نئیں میرا دل کرن ڈیا۔ نئیں، توں مٹھائی ایہہ کی کیتا حرکت؟ تینوں میں جو اک سچوئیشن بنائی سیگی کہ مٹھائی انج کرنا، اونج کرنا، ایہہ اوہ، اونج تے بالکل آیا ای نئیں گا توں۔ ایداں دے اینکر نالوں موت چنگی۔ اوئے اوہنوں پتا ای نئیں، پتا نئیں پتھر دا وا۔ اوہنوں نہ ہاسے دا نہ رونے دا۔ توں خسرے والی گل کیتی تے کہیے میں بڑا تھا، میں کیا تھا۔ لیکن یار، میں قسم والی گل، جدوں میں ویکھیا نا اوہنوں، ٹی وی تے ویکھدا سی، میں کہیا سیگا کہ ایہہ جان کے کردا، لیکن اوہ یار ریئل ہیگا، مینوں اوہدے تے ترس بڑا آیا، میں کہیا تاں نئیں گل ہوئی۔ 4 دن منجا چھت تے بارش چ پیا رہوے، اک سائیڈ توں ونگا ہو جاندا، اوداں دا نین نقشہ۔ چل کوئی گل نئیں یار۔ پتا نئیں کتھوں آ گیا سیلابا کتا۔ چل کوئی گل نئیں یار۔